إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم يأن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله. کیا نہیں آیا وقت لوگاں واسطے جڑے ایمان لے آئے کہ انہاں دے دل اللہ دے ذکر دی وجہ تو ڈر جان. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. رمضان المبارک دا آج چوتھا خطبہ جمعہ ہے اور اللہ نو پتہ ہے کہ اگلا جمعہ رمضان وچ ہوندا ہے یا کہ عید والے دن ہوندا ہے. دعا یہ ہے کہ اللہ ہون تک اساں جیڑیاں ٹوٹیاں پھٹیاں تیریاں عبادات کیتیاں نے، روزے رکھے، قیام کیتا، قرآن پڑھیا، زکاتاں دتیاں، صدقہ و خیرات کیتا، عرشاں والیا اپنی رحمت دے نال شرف قبولیت نال نواز دے. آج دے خطبہ جمعہ دا عنوان اللہ دے سامنے پیش ہونا ہے تے رب نو کی جواب دے مانگے. ایس فکر اور ایس سوچ دے حوالے نال آج کچھ بیان کرنا ہے. حضرات، ہر انسان نے مرنا ہے اور موت کو کوئی مستثنا نہیں. کوئی اعلیٰ، کوئی ادنا، کوئی چھوٹا، کوئی بڑا، کوئی امیر، کوئی غریب، کوئی حاکم، کوئی رعایا، الغرض کے کوئی بھی ایسا فرد و بشر اس کائنات وچ نہیں جیڑا موت کولوں مستثنا ہوئے. موت سب نو آ کے رہنی ہے اور کوئی پتہ نہیں کہ کدوں آ جانی ہے. موت آ کے رہنی ہے تے کوئی پتہ نہیں کدوں آ جانی ہے. جتھوں تک بات دے وے کہ موت آ کے رہنی ہے اور جتھوں تک بات دے وے کہ کدوں آ جانی ہے کوئی پتہ نہیں ہے. رب ہی جاندا ہے. یہ دوویں گلاں رب نے اپنے قرآن وچ بیان فرمائیاں. جتھوں تک بات دے وے نا کہ موت آ کے رہنی ہے، تمہید دا وقت نہیں. میں چاہنا کہ زیادہ تو زیادہ قرآن دی آیتاں تواڈے گوش گزار کر سکاں. رب دا قرآن اعلان کردا ہے، پارا رب دے قرآن دا 27ویں، سورت دا نام سورہ الرحمن ہے، جنوں لوگ پڑھن واسطے نہیں آئی. کل من علیہا فان،
ہر چیز نے فنا ہو جانا ہے، ہر شے نے تباہ تے برباد ہو جانا ہے۔ ربا اگر کوئی شے باقی رہنی ہے تو وہ کیڑی ہے؟ کوئی تیرا نبی باقی رہ جانا ہے۔ آندے نے بابا خضر حالے تک فوت نہیں ہویا، اللہ کے بابے خضر نے باقی رہ جانا ہے۔ ربا لوگ آندے نے اولیاء نہیں مرتے، وہ قبران جا کے بھی زندہ رہندے نے۔ ربا ولیاں زندہ رہ جانا ہے، کنے زندہ رہنا ہے؟ آواز ہوندی ہے وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ آیا اگر باقی رہنا ہے صرف اور صرف اللہ ذوالجلال والاکرام نے باقی رہنا ہے۔ رب تو علاوہ نہ کوئی نبی باقی رہنا ہے، اللہ تو علاوہ نہ کوئی ولی باقی رہنا ہے، رب تو علاوہ نہ کوئی امام باقی رہنا ہے، رب تو علاوہ نہ کوئی کنتم فی بروج مشیدہ۔ فرمایا او کائنات دیو لوگو تسی جتھے بھی ہوو گے، چاہے مضبوط قلعیاں دے اندر چلے جاؤ، مضبوط محلات دے اندر چلے جاؤ، اللہ تو اللہ بلڈنگاں دے اندر چلے جاؤ، زیر زمین چلے جاؤ، آسمان دیاں فضاواں دے اندر بلند ہو جاؤ، جتھے بھی ہوو گے یدرککم الموت، جیڑا تہاڈی موت دا ویلا مقرر ہے، اس ویلے تانوں موت آ کے رہے گی، اس وقت تسی مر کے رہو گے، تسی موت کولوں بچ نہیں ہو سکدے۔ اے رب دے قرآن دا 5واں پارہ تساں سنیا ہے۔ آؤ میں قرآن دا ایک اور مقام سنا دیا، رب دے قرآن دا 17واں پارہ ہے۔ آواز ہوندی ہے مولا فرماندے نے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ كُلُّ نَفْسٍ ذَائِقَةُ الْمَوْتِ وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ۔ ایتھے جڑی گل رب نے سمجھائی ہے نا، اللہ دا انداز بڑا کمال دا ہے۔ اللہ فرماندے نے او تواڈے ذہناں دے اندر ہوئے گا، ہورے نبی بچ جان گے، ہورے ولی بچ جان گے، ہورے اللہ بچ جان گے، ہورے پگڑیاں والے بچ جان گے، ہورے مقامہ والے بچ جان گے، ہورے عزتاں والے بچ جان گے۔ اللہ فرماندے نے اور کائنات دی اندر سب تو اونچی پگڑی ہے میرے پیغمبر محمد رسول اللہ دی ہے صلی اللہ علیہ وسلم۔ آپ تو اونچی پگڑی والا ہو سکدا، آپ تو اونچے مقام والا کوئی ہو سکدا، رب دے نبی تو اونچے شان والا کوئی ہو سکدا نہیں ہو سکدا۔ اللہ اپنے نبی نو مخاطب کر کے فرماندے نے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ، اے میرے محبوب جی تواڈے تو پہلا جننے بھی بشر آئے، جننے بھی انسان آئے، جننے بھی نبی آئے، جننے بھی امام آئے، جننے بھی ولی آئے، جننے بھی پیر آئے، کوئی بھی ہمیشہ نہیں رہا تے سونیا ہمیشہ تساں بھی نہیں رہنا۔ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ، تساں بھی فوت ہونا ہے تے رہنا اینا کافراں نے بھی زندہ نہیں، تساں بھی موت تانوں بھی آنی ہے، اینا بھی مر جانا ہے۔ اللہ ساریاں نو موت ہونی ہے، چنگیاں نو مندیاں نو اللہ نو ادنا نو سب نے مرنا ہے۔ فرمایا سب نے مرنا ہے۔ اللہ کیوں؟ فرمایا میں قانون بنا دیتا ہے کل نفس ذائقۃ الموت، ہر جی نے موت دا ذائقہ چکھنا ہے، جدے اندر جان ہے انہیں مر کے رہنا ہے، جدے اندر سانس ہے انہیں مر کے رہنا ہے، جدا ساتھ چل دے وہ دا بند ہو کے رہنا ہے، ہر ایک نے مرنا ہے، کوئی بھی موت کو مستثنا نہیں، کوئی بھی موت کو بچ نہیں سکتا۔ اور کسی اہل دل نے ترجمانی کی تھی ہے اینا آیتاں دی، فرماندے نے 10 ابراہیم خلیل کتھے اور موسیٰ بن عمران کلیم کتھے۔ اوے اپنی آخرت نو بلا کے، اپنی موت نو فراموش کر کے اپنی منمانیاں کرنے والے ہو، اپنی مرضیاں کرنے والے ہو۔ اے ذرا بات دھیان نال سننا،
دس ابراہیم خلیل کتھے اور موسیٰ بن عمران کلیم کتھے تے ساڈے ہادی نبی کریم کتھے پڑھو لا الہ الا اللہ ہویاں مدتاں ود کوئی آیا نہیں پھر وطنہ وال پایا نہیں کچھ پوچھیا تے حال سنایا نہیں پڑھو لا الہ الا اللہ سب نے مرنا ہے میرے پیغمبر علیہ السلام نو موت آئی ہے آپ فوت ہوئے نے مدینے دی اندر آپ دی قبر اس بات تے دلالت کر دیئے کیونکہ قبراں وچ زندیاں نو دفن کیتا جاندا قبراں وچ زندیاں نو نہیں واڑیا جاندا جڑا فوت ہوئے انہوں ہی قبر وچ داخل کیتا جاندا ہے جڑا فوت ہوئے انہوں قبر وچ دفن کیتا جاندا ہے مدینے دے اندر میرے پیغمبر دی قبر مبارک اس بات تے دلالت کر دیئے کہ میرے نبی علیہ السلام نو موت آئی ہے آپ فوت ہوئے نے اور جے آپ نو موت آئی ہے پھر آپ تو بعد کوئی بھی ایسا نہیں جنہوں موت نہ آئے سب نے مرنے ہر ایک نو موت آ کے رہنی ہے تے کدوں ہونی ہے کوئی پتہ نہیں کسے لے ٹر جانا ہے کوئی پتہ نہیں ایک کتھے لکھی ہے یہ بھی قرآن چ لکھی ہے اللہ میں نے تو قرآن پڑھ کے سمجھن دی توفیق عطا فرمائے رب قرآن تے عمل دی توفیق عطا فرمائے اب مہینہ سارا لنگ چلے نا آج ترائیاں روزہ ہو گیا ہے مہینہ سارا بڑی تیزی نال گزرتا جا رہا ہے اور یقین کرو حیران کن تیزی نال اس دفعہ مہینہ رمضان دا گزرے ہے یہ تو پہلا کدی ایڈی تیزی نال گزرتا نظر نہیں آیا جڈی تیزی نال اے مہینہ اس دفعہ دا گزر گیا ہے پتہ نہیں ہون ایدے چ کی گلاں نے انج محسوس ہوندہ ہے جی میں دنیا تو خیر کٹ دی جا رہی ہے جی میں رحمتاں برکتاں دے دروازے ساڑیاں کرتوتاں دی وجہ تو بند ہوندے جا رہے ہیں اللہ سانو معاف فرما دے ربا ساڑے حال دے رحم فرما دے اللہ اللہ اے مہینہ گزردا جا رہا ہے قرآن اساں پڑھے ہے اور تھوڑے ہی لوگ نے جنہ پڑھے ہے قرآن اساں سنے ہے تھوڑے ہی لوگ نے جنہ سنے ہے زیادہ نو تے ٹائم ہی نہیں ملیا قرآن پڑھن دا زیادہ نو تے وقت ہی نہیں ملیا قیام کرن دا زیادہ نو تے ٹائم ہی نہیں ملیا دکان تو ہی کہ آ کے مسجد 2 رکعتاں قرآن دی جناب تلاوت سن لیں اللہ ساڑے حال تے رحم فرما ربا سانو ہدایت نصیب فرما پر جنہ سنے ہیں سوال ہے کہ سن کے انہاں دی زندگی چ کی تبدیلی آئی سن کے انہاں دی زندگی چ اندر کیڑا انقلاب آیا ہے قرآن نو پڑھ کے انہاں دیاں زندگیاں چ کی تبدیلی آئی ہے اللہ اللہ سانو قرآن سمجھ کے پڑھن دی توفیق عطا فرما میں جڑی آیت سنا لگا ذرا توجہ فرمانا مولا فرماندے نے ان اللہ عندہ علم الساعة وینزل الغیث ویعلم ما فی الارحام وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأی ارض تموت ان اللہ علیم خبیر 5 چیزاں ایسیاں نے جدے متعلق میرے تے تواڈے رب نے اعلان کیتا ہے اللہ تو علاوہ اینا چیزاں نو کوئی نہیں جاندا اللہ وہ 5 چیزاں کیڑیاں نے فرمایا علم الساعہ اللہ تو علاوہ کوئی نہیں جاندا کہ قیامت کدو کو ہونی ہے رب تو علاوہ کوئی نہیں جاندا قیامت کدو برپا ہو جانی ہے وَيُنَزِّلُ الْغَيْثَ بارش کدوں تے کتھے کنی آنی ہے اللہ تو علاوہ یقینی علم کسے کول نہیں لوگ اندازے لگاندے نے لوگ تکے لگاندے نے کدی پورا ہو جاندہ ہے کدی پورا نہیں ہوندا حقیقی یقینی علم صرف اللہ دے کولے کہ کنی کتھے بارش آنی ہے تے نہیں آنی رب تو علاوہ کوئی نہیں جاندا وَيُنَزِّلُ الْغَيْثَ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ ماں دے پیٹ دے اندر جڑا بچہ تے بچی ہے اے دے متعلق بھی رب تو علاوہ کوئی نہیں جاندا کی نہیں جاندا
इन्हें नेक जमना है कि बद जमना है। ये तो हुण मशीनां दस छड़दियां ने ना, ये मुंडा होना है कि कुड़ी होनी है, पर ये कोई नहीं जे दस सकदा ये जेड़ा पैदा होना है ये नेक होना है कि बद होना है। ये कोई नहीं जे दस सकदा इहदी जिंदगी किन्नी को होनी है। ये कोई नहीं जे दस सकदा इहनूं मौत किदों को होनी है। ये कोई नहीं जे दस सकदा ये जम्मन तो बाद पैदा होने तो बाद अकलमंद होएगा बेअकल होएगा, यदि अकल कम करेगी नहीं करेगी, ये सारियां गल्लां जानदा है। ते बोलो कौन जानदा है? सिर्फ अल्लाह जानदा है। अगे फरमाया वा मा तदरी नफ्सु माज़ा तक्सिबु गदा, कल किस बंदे ने की करना है रब तो इलावा कोई नहीं जानता। राती कई प्रोग्राम बंदा बना के सौंदा है, सवेर नूं हर शाई उल्टो ही होंदी है। अल्लाह तो इलावा कोई नहीं जानता कल असां की करना है, रब ही जानता है। और पंजवीं शह वमा तदरी नफ्सुम बि अय्यि अर्ज़िन तमूत, रब तो इलावा कोई नहीं जानता कि किस बंदे ने किथे मर जाना है। अल्लाह तो इलावा बाजार मर जाना है, मसीती मर जाना है, किसे गड्डी च बैठिया मर जाना है, किसे राती सुत्तियां पिया मर जाना है, बाजारां च चलदियां फिरदियां मर जाना है, किसे होटल ते बैठिया मर जाना है। रब तो इलावा कोई नहीं जानता, रब ही जानता है किन्ने किथे मरना है। अल्लाह तो इलावा कोई नहीं जे जानता। इन्नल्लाह अलीमुल खबीर। पता लगा मौत दा रब तो इलावा किसे नूं पता, अल्लाह ही जानता किदों मरना है। ते किसे भी वक्त मौत आ जाए ते जे मौत भैड़े कम्मां ते आ गई ते रब नूं जाके की मुंह विखावांगे। ऐ है मेरा उन्वान, और लोगों मौत आके रहनी है और कोई पता नहीं किदों आ जानी है ते किथे आ जानी है। और चोरियां करने वाले हो, जे चोरियां कर दिया मौत आ गई। डाके मारन वाले हो, जे डाके मार दिया मौत आ गई। हराम खान वाले हो, हराम खांदिया मौत आ गई। शिरक करने वाले हो, शिरक कर दिया मौत आ गई। कब्रां दी पूजा करने वाले हो, जे कब्र पूज दिया मौत आ गई। बेईमानियां फराड करने वाले हो, जे फराड कर दिया मौत आ गई। लोगों दे हक मारन वाले हो, जे हक मार दिया मौत आ गई। जुल्म तोड़न वाले हो, जे जुल्म कर दिया मौत आ गई। ते जिदों रब दे सामने जाना है, जिस हाल च बंदे ने मरना है उस हाल विच कल क़यामत नूं उठाया जाना है। और जे चोरी कर दिया, डाके मार दिया, जुल्म कर दिया, जिना कर दिया, बदकारियां कर दिया, हरामकारियां कर दिया, हराम खोरियां कर दिया, अगर मर गए कल क़यामत नूं रब दे कोल जदों उस हाल च उठ के जावांगे की मुंह विखावांगे। रब पूछेगा की करदा है, की जवाब देंगे। और जे को बंदा नमाज पढ़ दिया मर जाए, अल्लाह करे, अल्लाह करे, डर दियो हो तुहानू हो रहे कि हुणे इत्थे ही मौत आ जानी है। अपने वक़्त नाल आनी है, जिथे भी आनी है। मेरे आख्या केड़ा पहला आ जानी है, अपने वक़्त नाल ही आनी है। और जे नमाज पढ़दिया आ जाए तो किड्डी चंगी मौत है। रब पूछे की करदा है, अल्लाह तेनू ही सजदा करदा आ गया। और चंगा काम करदिया जे मौत आ जाए, इसलिए मेरे पैगंबर दुआ करते होंदे सन, अल्लाहुम्मा मन अहयैतहु मिन्ना फ़अहयिही अलल इस्लाम व मन तवफ़्फ़ैतहु मिन्ना फ़तवफ़्फ़हु अलल ईमान। अल्लाह जिन्नी देर जिंदा रखना ही इस्लाम दे जिंदा रखी। रब्बा जिदों मौत देनी है ईमान ते अता फरमाई। और हज़रत यूसुफ अलैहिस्सलाम ने दुआ की थी सी ना, तवफ़्फ़नी मुस्लिमन, तवफ़्फ़नी मुस्लिम, सारे पढ़ लो, तवफ़्फ़नी मुस्लिमन, तवफ़्फ़नी मुस्लिमन व अलहिक़नी बिस्सालिहीन। अल्लाह जिदों तुम इनू फौत करना है रब्बा मुसलमान करके फौत करी। अल्लाह हालत इस्लाम च मैनू मौत अता फरमाई, अल्लाह हालत ईमान च मैनू मौत अता फरमाई। व अलहिक़नी बिस्सालिहीन, क़यामत वाले दिन जदों मैनू उठाए तो या अल्लाह नेकां च शामिल फरमा दे। ए दुआ अंबिया करदे रहे,
سانوں بھی کرنی چاہیے. حدیث دعا ایک آتی ہے اکثر بزرگاں کو اساں ساڈے شیخ مولانا خالد گرجاکی کا رحمت اللہ علیہ جنہ دا اج اے سارا صدقہ جاری ہے آ فیض انہاں دا ہی ہے جڑا جاری ہے انشاءاللہ. او اکثر اساں انہاں دی زبان تو سننا کرنا انہاں دعا کرنی اللہم اختمنا علی الخیر اللہم اختمنا بالخیر نالے رونا کرنا فرش تے لمیا پیا ہونا نالے رونا اللہم اختمنا بالخیر اللہم اختمنا بالخیر اللہم اختمنا بالخیر تے آکھنا اپنی زبان یا اللہ خاتمہ خیر دا کری یا اللہ خاتمہ خیر دا کری اللہ خاتمہ بالایمان فرمائی اللہ خاتمہ ایمان والا فرمائی اللہ خاتمہ خیر نال کری. اور تسی بھی دعا کریا کرو ربا گناہگار بڑے ہاں خطا کار بڑے ہاں سیاہکار بڑے ہاں مجرم بڑے ہاں خطامہ بڑیاں نے پاپ بڑے نے پر یا اللہ تیرا در چھڑ کے کسے در تے کدی کہہ نہیں تینوں چھڑ کے کدی کسے نو آواز نہیں ماری تیرے تو علاوہ کدی کسے اگے چولی نہیں اڈی. ربا ایک التجا ہے دنیا جویں دی گزر چلی ہے اللہ ساڈا خاتمہ ایمان والا فرما چھڑی. اور جے خاتمہ ایمان والا ہو گیا تو میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے من کان آخر کلام ہی لا الہ الا اللہ داخل الجنہ. فرمایا جدا مرتے ویلے آخری کلمہ زبان تے اے ہویا لا الہ سارے بولو لا الہ داخل الجنہ. فرمایا جدا آخری کلمہ لا الہ الا اللہ ہویا رب جنت دا داخلہ عطا فرما دے گا. اس واسطے دعا کریا کر اج تے اور دعاواں کرنے نا اوتھے اے دعا کثرت نال کریا کر اللہ خاتمہ خیر دا کری اللہ خاتمہ ایمان والا کری اللہ بے ایمان کر کے نہ ماری اللہ مسلمان کر کے ماری. اور ایک گل کیوں آکھ رہے ہیں کیونکہ جیڑی حالت جو مرنے کل قیامت نو اسے حالت اٹھنے یہ دی دلیل سن لو اور ایمان تازہ کر لو. ایک صحابی میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال حاجتے گئے نے احرام بنے ہیں تلبیہ پکار رہے نے لبیک اللہم یا اللہ سانو بھی لے جا اللہ ہون تے بڑھے ہو چلے ہاں ربا اس تو پہلا کے گٹے گوڑے جواب دے جان اللہ ہون لے جا پاج کے حج کر لئیے پاج کے طواف کر لئیے صفا مروہ دیاں سیاں کر لئیے منہ دے اندر دوڑاں لگا لئیے اللہ مزدلف عرفات ویکھ لئیے کہو آمین. اور تو اڈا جی نہیں کرتا تسی اندر نہیں یہ تو پاکستانی ٹھیک ہے ایتھا ہی ترک شرک کھاندے رویے تو ٹھیک ہے. اوے اللہ اپنے گھر دیاں زیارتاں نصیب فرمائے رب حج دی توفیق عطا فرمائے. ربا ہمت نہیں اینے جو کہ نہیں ظالمہ ایڈا مہنگا حج کر دیتا ہے غریب بندہ سوچ بھی نہیں سکتا. عرشاں والیا تو تے شہنشاہ کائنات ہے تیرے خزانے اج کیڑی کمی ہے تو یہ اللہ لے جانتے ہمیں تیرے لئے کوئی مشکل ہی کوئی نہیں تو تے مسبب الاسباب ہے. اللہ سانو حج دی توفیق عطا فرما. عمرے ربا کو 2-3 کروا دیتے نہیں انہاں حج تے بھی لے جا. اے حج تے گیا میرے پیغمبر علیہ السلام دے نال احرام بنے ہیں تلبیہ پکار رہا ہے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک. اللہ دیاں قدرتاں اے دی موت دا ویلا آ گیا سواری بد گئی وہ تھلے ڈگا تون دا منکا ٹوٹیا تے فوت ہو گیا. میرے نبی دے نال حج کرن گیا احرام دیاں چادراں بنیاں نے تلبیہ پکار رہے ہیں سواری تو ڈگا منکا ٹوٹیا تے فوت ہو گیا. تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بولے میرے رب نے بلایا میرا نبی بولیا میرے اللہ نے بلایا فرمایا سونیا ذرا فضیلتہ بیان ہو جان ذرا عظمتاں دے چنڈے کر دیتے جان. فرمایا اینو کفن دے اندر اے 2 چادریں دے دیا جے تیسری چادر نہ پایا جناب انجی 2 چادرہ دے اندر کفن دے دیا جے تے جی دو کفن دیو اے دا سر نہیں ٹکنا اے دا چہرہ
نہیں ٹکنا، کیونکہ احرام دی حالت نہ سر ٹکنا جائز ہے نہ چہرہ ٹکنا جائز ہے. ایدہ سر نہیں ٹکنا، ایدہ چہرہ نہیں ٹکنا. انہوں انجی ہوئے گا لبیک اللہم لبیک لا شریک لکا لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک. اور منو دسو جدو رب دی زبان تو اے تلبیہ سنے گا اللہ فرمان گے جا میری جنت دے دروازے کھلے نہیں، داخل ہو جا. جس حالے چ مرے ہیں اسے حالے چ فکر دینا چاہنا، اپنے آپنوں بھی تینوں بھی اے فکر دینا چاہنا. وہ جے ساڑیاں کرتوتاں جیہو جیاں ہے نے، جے اینا کرتوتاں دے سانو موت آ گئی تے کل قیامت نو کی اللہ دے سامنے لے کے جاؤں. اے ہے میرا عنوان. کیڑی قیامت کنے ویکھیے ایویں خیالی گلاں نے. ہائے ہائے ہائے. اوئے میں کہنا جدو کل قیامت والے دن رب اٹھائے گا تے اے ہو جیاں گلاں کرنے والے پھر قدینا حاذا ما وعد الرحمن وصدق المرسلون ان كانت الا صيحة واحدة فاذا هم جميع لدينا محضرون. اللہ فرماتے اسرافیل علیہ السلام نے اس سنگ دے اندر اس سور دے اندر جیڑا منہ چ لے کے بیٹھے نے رب دے سامنے بیٹھے نے کدو اللہ دی طرفوں اشارہ ہوئے تے حضرت اسرافیل او دے اندر پھونک مار دیں گے، قیامت برپا ہو جائے گی. ایک معاشر ایڈا سخت ہوئے گا، قیامت دا دن ایڈا ہولناک ہوئے گا، او دن دی گرمی اتنی سخت ہوئے گی، او دن دی عذاب اتنے سخت ہوں گے. ایک قیامت دے دن دے عذابانو جیتوں ویکھن گے تے قبران دے بھول جان گے، قبران دیاں تکلیفاں بھول جان گے، قبران دیاں مصیبتاں بھول جان گے تے آکھن گے کی آکھن گے سانو کنے اٹھا دیتے، آکھن گے سانو ساڑیاں آرام گاواں دے وچوں کنے اٹھا دیتے، کنے بیدار کر دیتے کا دینا. حالانکہ قبراں چ عذاب بھگت دے آئے نے، قبراں چ سختیاں سہن دے آئے نے، قبراں چ تکلیفاں اٹھان دے آئے نے، پر قیامت دی اولنا کی وے کے کی آکھن گے من بعثنا من مرقدنا. ہائے سانو ساڑیاں آرام گاواں وچوں کنے اٹھا دیتا ہے، ساڑیاں آرام گاواں وچوں سانو کنے جگا دیتا ہے. آواز آئے گی، اگو جواب آئے گا حاذا ما وعد الرحمن وصدق المرسلون. اے جو رحمان دا وعدہ جیڑا انہیں آکھیا سی میں مرن تو بعد اٹھاواں گا، اپنے سامنے پیش کراں گا، جدے بارے نبیاں نے آکے تو انہوں دسیا اے یو وعدہ جے جیڑا آج پورا ہو گیا ہے. تے رب فرماندے نے ایک چیخ دی آواز آئے گی فَإِذَا هُمْ جَمِيعُ الَّذِينَ مُحْضَرُونَ. ساری کائنات دے لوگ ساڑھے سامنے حاضر ہو جان گے. ساری کائنات دے لوگ ساڑھے سامنے اسامی بچ ہونا ہے کہ نہیں؟ حاضر ہونا ہے کدے سامنے؟ تے اللہ نے پوچھنے رب نے تے کی جواب دیاں گے؟ رب نے پوچھنے تینوں جو 50 سال عمر دیتی، 60 سال عمر دیتی اور 70 سال لنگا کے آئے ہیں دنیا چ کی کر کے آئے ہیں تے کی جواب دیاں گے؟ میں 2-2 4-4 اللہ مکان بنا لے، میں بلڈنگاں بنا لیاں، اللہ میں دکانہ چھت لیاں، اللہ میں بڑے بڑیاں تجارتاں کی دیاں، بڑے بڑے کاروبار کیتے، اپنے منڈیاں نو اچھیاں عہدیاں تے لگا دیتا، کسے نو سیاستدان بنا دیتا، کسے نو وزیر مشیر بنا دیتا، کسے نو فوج جکل جڑیا، کسے نو پولیس جے پیج دیتا، لکھاں روپیے تنخواہاں دے آن لگ پے، پیسے دی ریل پیل ہو گئی، اللہ کھاندا پیندا آیا، بڑا سوکھاں سا دنیا دے اندر. کی جواب دیاں گے؟ اے جواب دیاں گے تے رب نے ایس کام واسطے کلیا سی؟ رب نے کہڑے کام واسطے سانو دنیا چ کلیا سی؟ کھان پین صرف، کمان ہنڈان صرف، بچے پیدا کرن صرف، مکان بلڈنگاں تعمیر کرن صرف، اپنے بچیاں نو اللہ عہدیاں تے لگوان واسطے صرف؟ وہ نہیں،
یہ تے دنیا دی زندگی دا رب نے ایک سبب ذریعہ بنایا ہے کہ دنیا اس طرح کر کے تو گزار لے، پر جیڑا مقصد رب نے سانو دنیا تے بھیجن دا تے پیدا کرن دا بیان کیتا ہے نا، او مقصد کچھ ہو رہے، او مقصد کی خلقت الجن والانس الا لیعبدون، 27 پارہ، وما خلقت الجن والانس الا لیعبدون، میری کچھ ہی بولو، میری یعنی انسان دی تخلیق دا مقصد کی ہے اللہ دی، باقی سارے کام تے اونجی دنیا گزارن واسطے نے، اصل مقصد دنیا دی انسان نو بھیجن دا رب دی، تے اللہ کول ہن واپس جانا ہے، تے اللہ نے پوچھنا ہے نا جیڑے مقصد واسطے میں دنیا جو بھیجیا سی او کنہ کو پورا کیتا ہی، کی جواب دیاں گے؟ اوے ساڈیاں تے نمازاں ہی پوریاں نہیں، باقی عبادتاں تے بعد دی گل ہے، تہجداں تے بعد دی گل ہے، راتاں دے قیام تے بعد دی گل ہے، روزے رکھنا تے بعد دی گل ہے، زکاتاں دینا تے بعد دی گل ہے، حج عمرے کرنے تے بعد دی گل ہے، اور ساڑیاں تے نمازاں ہی پوریاں نہیں۔ آج جننے اسی ایتھے بیٹھے ہاں میرے سمیت، ذرا ایتھوں اندروں تھوڑا جیا چاتی مار کے پوچھو ہاں ساڑیاں نمازاں ہن تک صرف رمضان دے مہینے دیاں پوریاں نے، باقی چھڈو، صرف رمضان دے مہینے دیاں ہون تک نمازاں ساڑیاں پوریاں نے، وہ چند ایک لوگ ہون گے جڑے آکھن گے جی پوریاں نے، وہ بھی صرف تعداد دے لحاظ نال، اندر کی ہے یہ اللہ ہی جاندا ہے، تعداد دے لحاظ نال اسی چلو ماڑے موٹے کوئی جی ہے نے جڑے آکھن جی بالکل جی میریاں پورے مہینے دیاں نمازاں پوریاں نے، پر نماز دے وچ کی ہے یہ کون جاندا ہے؟ یا پھر بھائیا پڑھنے والا جاندا ہے؟ پڑھدا نماز سوچاں دکان دیاں، پڑھدا نماز بکھیڑے دنیا دے، پڑھدا نماز فکر مال دی، پڑھدا نماز سوچ دولت دی، اے یہ نا ساڑیاں نمازاں۔ اللہ واللہ اللہ سانو کم از کم نمازاں دے پوریاں پڑھن دی توفیق عطا فرما، اور قیامت دا دن ہونے رب دے سامنے سب نے حاضر ہونے، سب نے پیش ہونے، تے جدو پیش ہونے نا قرآن سنے آجے 28واں پارہ آواز ہوندی ہے، مولا فرماندے نے قل ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ، فرمایا قیامت دا دن ہونے، موت سب نو ہونی ہے، مرن تو بعد کم مک نہیں جے جانا، اللہ کی ہونا مرن تو بعد، فرمایا ثُمَّ تُرَدُّونَ إِلَىٰ عَالِمِ الْغَيْبِ وَالشَّهَادَةِ، قیامت نو توانو عالم الغیب و شہادہ دے ول لٹایا جانا ہے، تو ساؤ دے سامنے پیش ہو جانا ہے، تے ربا پھر تو کی کریں گا جدو اسی تیرے سامنے پیش ہوں گے کی کریں گا؟ فرمایا فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ، اور جو کچھ دنیا جو کر کے آئے ہو اللہ تو انو ہو دیاں خبران دے وے گا، رب تو انو ہو دیاں خبران دے وے گا، اے بھی کر کے آئے ہیں، اور تو اے بھی کما کے آئے ہیں، اے بھی جرم کر کے آئے ہیں، اے بھی گناہ کر کے آئے ہیں، اے بھی خطا کر کے آئے ہیں، فلانے دا حق مار کے آئے ہیں، فلانے نال ظلم کر کے آئے ہیں، فلانے نو مندہ بول کے آئے ہیں، فلانے نو گالاں کٹ کے آئے ہیں، فلانے نو قتل کر کے آئے ہیں، نمازاں نہ پڑھ کے آئے ہیں، زکاتاں نہیں دتیاں، روزے نہیں رکھ داریا، فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ، اللہ نے قیامت والے دن ساری زندگی دی ساری فلم انج سر عام چلا دینی ہے، اور دسنا پھر اسی مکر کے کتھے جاواں گے، رب نو کی جواب دیاں گے، اللہ نو کی جواب دیاں گے، کی آکھاں گے رب نو؟ آؤ ذرا توجہ فرمانا، قیامت دا دن ہونا ہے، میرے تے تواڈے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے سب تو پہلا جیڑا رب نے سوال کرنا ہے اولو ما یحاسب بہ العبد یوم القیامہ الصلاۃ. لفظ کیے اچھی بولو لفظ کیے. سب تو پہلا جڑا رب نے بندیاں کو حساب لینا ہے کادا لینا ہے؟ سارے بولو کادا لینا ہے؟ اچھا جڑا بندہ نماز چو فیل ہو گیا وہ دے کلو زکات دا پوچھیا جائے گا؟ نہیں. جڑا نماز چو فیل ہو گیا وہ دے کلو حج عمرے دا پوچھیا جائے گا؟ نہیں. جڑا نماز چو فیل ہو گیا وہ دے کلو صدقے خیرات دا پوچھیا جائے گا؟ نہیں. اچھا کئیاں دا خیال ہے وے او جی حقوق العباد دا بس خیال رکھنا چاہیے نمازاں دی خیر سلے حقوق العباد پورے کرنے چاہیے نے. اور پہلا حساب رب نے جناب نماز دا لینا ہے. جیڑا نماز چو فیل ہو گیا وہ دیکھو حقوق العباد دا پوچھیا جائے گا. جیڑا نماز دے پیپر وچوں فیل ہو گیا وہ دیکھو باقی پوچھی کو نہیں ہونی. کیوں نہیں پوچھی ہونی؟ آ قرآن سنو جنتی جنت چ ٹر گئے جہنمی جہنم میں ٹر گئے. ہن جنتی آندے نے یا اللہ ساڈے نال دے کئی جڑے نے وہ آئے کوئی نہیں جنت چ وہ کتھے گئے نے؟ اللہ فرمان گے ویکھنے جے ہاں یا اللہ ویکھنا چاہنے وہ کتھے نے؟ اللہ آکھن گے ذرا ایتل چاتی مارو تھلے نو چاتی مارن گے تے اس جہنم دے گڑے دے اندر بڑے بڑے سڑتے ہون گے. اللہ مینوں تانوں بچا لے رب سانو محفوظ فرما لے. اوتھے ابالے کھاندے ہون گے اگ نال اتاں آ کے تھلے ڈگدے ہون گے سڑدے ہون گے روندے ہون گے کرلاندے ہون گے. اے جنتی حیران ہو کے پوچھن گے ما سالککم فی سقر 29واں پارہ سورہ مدثر ما سالککم فی سقر. او ساڈے ساتھیو آج تانوں جہنم وچ کیڑی شے لے آئی ہے؟ جواب آ رہا ہے قالو لم نک من المصلین. اج سانو جہنم میں تے لیاون والی شے وے کہ اسی نمازاں نہیں سا پڑھدے. اسی کی نہیں سا پڑھدے؟ اسی مصلی نہیں بن سکے. اے مصلی دوجا نہیں جیڑا تو بنائی پھرنا ہے. اے عربی والا مصلی اے سواد والا جدا مانا نمازی. اسی ساری عمر نمازی نہیں بن سکے نمازاں نہیں پڑھ سکے. نماز نہ پڑھنا سانو جہنم میں لے آیا ہے. پتہ لگا جی نماز گئی او دا سارا کچھ گیا جہنم میں ٹر گیا تے سارا کچھ ہی گیا. سورہ روم 21واں پارہ منیبین الیہ واتقوہ واقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین. اللہ فرماندے نے اللہ والے رجوع کرنا لے بن جاؤ رب کولو ڈر جاؤ نمازاں پڑھیا کرو ولا تکونوا من المشرکین. نمازاں چھڈ کے مشرک نہ بن جایا جے. نمازاں چھڈ کے یہ ترجمہ میں نہیں جا کیتا اے مولانا محمد جونا گڑی رحمت اللہ علیہ نے کیتا ہے. تفسیر آسن بیان دے اندر حافظ صلاح الدین یوسف رحمت اللہ علیہ نے کیتا ہے. ابن کثیر رحمت اللہ علیہ نے تفسیر ابن کثیر وچ کیتا ہے. اکثر مفسرین نے اپنی تفسیراں جے معنی کیتا ہے کہ لوگوں نمازاں پڑھ دے رہا جے نماز چھڈ کے مشرک نہ بن جایا جے کیونکہ صحیح مسلم دی روایت ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے بین الایمان والشرک والکفر ترک الصلاۃ. ایمان تے شرک تے کفر دے اندر اگر فرق کر دیے نماز کر دیے نماز پڑھنے والا مومن ہے نہ پڑھنے والا مشرک تے کافر بن جاتا ہے. صحیح مسلم دی روایت اور بخاری مسلم دی روایت کی ہے بین العبدی و بین الکفری ترک الصلاۃ. مسلمان دے کافر وچ فرق کر دیے تے بولو نماز کر دیے. ہائے ہائے اے تے پاکستان ہے نا اے تے کی ہے پاکستان. اے تے جو مرضی کری جاؤ تے قلعہ اسلام دا ایسا ٹھوکیا ہلدا ہی نہیں. اچھا ملک ہوے کوئی غیر مسلماں دا اوتھے مسلمان بھی رہندے ہون تے کافر بھی رہندے ہون. بازار دکاناں ساریاں دیاں ہون. ہن اذان دی آواز آئی. کدی آواز آئی؟
تے اذان دی آواز سن کے جیڑا دکان تو اٹھ کے مسیتی ٹر گیا ویکھن والے نے آکھنا آ مسلمان ہے، اے کون ہے؟ تے جیڑا بیٹھا رہا انہیں کہنا یہ کوئی عیسائی ہے یا کوئی ہندو ہے یا کوئی سکھ ہے، یہ مسلمان نہیں۔ جو مسلمان ہوندا تے یہ بھی اٹھ کے مسیتی ٹر جاندا۔ ایمان نال دسو اے گل ہے کہ نہیں؟ وہ پاکستان دی چھڈو، پاکستان ہے تے اللہ ہی سانو ہدایت دے۔ میں گل کرنا جتھے سارے مشترکہ رہندے نے، اذان دی آواز سن کے جیڑا مسیتی ٹر گیا ویکھن والے نے تجزیہ کرنے یہ مسلمان ہے۔ جیڑا حی علی الصلاۃ حی علی الفلاح تے مسجد چلا گیا ہے، جیڑا حی علی الصلاۃ حی علی الفلاح سن کے بھی دکان تے بیٹھے لازماً مسلمان نہیں ہے، کسی اور مذہب نال تعلق رکھدا ہے۔ کیوں جی نماز نے مسلمان تے کافر وچ فرق پایا کہ نہ پایا؟ پتہ لگ گیا نا؟ اچھا میں تو ایک کتاب الجہاد دی روایت سنانا، اور جہاد بھی اسلام دا حصہ ہے۔ جہاد بھی سارے بولو، او ساڈے تے مسلط ہون والے بے ایماناں نے انہوں دہشت گردی بنا چھڑیا ہے۔ یہودیاں دے پیچھے لگ کے کافراں پیچھے لگ کے انہاں کول مال کھا کھا کے نا تے جہاد نو نام دے چھڑیا ہے۔ اور جہاد میرے نبی فرماندے نے اسلام دی بلندی ہے جہاد دے اندر۔ اسلام دی بلندی ہے کدے چ؟ فرمایا جویں اونٹ دی سب تو اچھی تھاں کیڑی ہوندی ہے؟ کوہان۔ اونٹ دی سب تو اچھی تھاں کیڑی ہوندی ہے؟ انج اسلام وچ سب تو اچھی شے کیڑی ہے؟ کافراں دے خلاف جیڑے اسلام دشمن کافر نے، جیڑے مسلماناں دے دشمن کافر نے، دعا کرو ہاں اللہ سانو توفیق دے کو راہ کھولے تے اسرائیلی فوجیاں نو چن چن کے قتل کریے۔ دعا کرو اللہ انہوں نے تباہ فرمائے۔ حالے اسی دعاواں ہی کر سکنے، حالے نہ سانو کوئی جان دیندہ نہ اسی جان جوگے۔ اللہ نہ اسرائیلی فوجیاں نو تباہ فرما جنہ رمضان دے مقدس مہینے جو مسجد اقصی چ نماز پڑھنے والے فلسطینیاں تے بمباریاں کیتیاں، انہاں نو ہلاک کیتا، شہید کیتا، انہاں دے بچے بیبیاں زخمی، فلسطین دے ہسپتال زخمیاں نال بھرے پے نے۔ ڈرامے بازی ایڈی چل دی ہے، میں پڑھ رہا سا او جی فلانے ملک نے اسرائیل یار بمباری کیتی ہے تے کوئی یہودی مریا ہی نہیں۔ او بمباری کا دی سی؟ پھلاں دی؟ او مٹی دے گولے سن جنہ نال کوئی یہودی مریا ہی نہیں۔ تواڈے نشانے ایڈے خطا گئے کہ انہاں کول لے کے کھاندے ہو تو گل بھی کرو، تسی دعا کرو اللہ انہاں اسرائیلیاں نو تباہ فرما، ربا انہاں نو برباد فرما، اللہ انہاں دا بیڑا غرق فرما۔ اوے اسلام دشمن جے، مسلمانہ دے دشمن جے، اے میرے نبی دے دور وچ بھی مسلمانہ دے دشمن سجن ہو سکدے؟ ساڈے ہولے کیوں جفیاں پائی ہوندے نے؟ ہن رولا بنیا ہے، اے جہاز آیا سی فلانے دے دورے چ آیا سی، فلانے نے پرمیشن دیتی ہے، فلانے نے جہاز، وہ تسی سارے ہی کو سب حرامی، کسے دے دل وچ بھی نہ اسلام دی غیرت ہے نہ مسلمانہ دی غیرت ہے، سب ایک جیسے ہو، سب مال کھا کے اپنا ٹھڈ بھر کے عیاشیاں کرنے والے ہو۔ کیا پیپل پارٹی، کیا مسلم لیگ، کیا جناب پی ٹی آئی، کیا دوسرے، کیا تیسرے، کسے دے دل وچ ہے کو غیرت اسلامی؟ کوئی بولیا ہوئے کہ جناب اسرائیل نے فلسطین نو کیوں بمباری کی دی ہے، کیوں انہاں نو ماریا ہے، انہاں دا قصور کی ہے؟ سنیا جے کدھر اخباراں دے کسے سیاسی لیڈر دا کو بیان سنیا جے؟ ہفتہ ہو گیا ہے انہاں تے بمباری ہو رہی ہے، ہفتہ ہو گیا انہاں نو شہید کیتا جا رہا ہے۔ کتھے گئے بڑے بڑے سیاسی خدا کتھے گئے؟ تو سی جو اسرائیل نو اپنا دشمن سمجھ دے، بولے کیوں نہیں؟ اور میاں نواز شریف صاحب جتھے ہے وہ اتھے بھی تے بول سکتے سو، کیوں نہیں بیان دیتا؟ عمران خان صاحب جے تواڈے تے مشکل بنی ہے بیان تے دے، اور بیان سارے چل دیں، اے نہیں دے سکتے؟ اور زرداریوں مداریوں کتھے ہو؟ کیوں نہیں اسلام دے حق جو بول دے؟
तुसी आखोगे साढ़े सामने क्यों रौला पाना है, और तुहाडे सामने रौला तां पाना अल्लाह तुहानू अकल अता फरमा दे। तुहानू सारा कुछ अखी वेख के कन्नी सुन के भी समझ नहीं आती, तुसी फिर भी कसीदे ही पढ़दे हो, मैं नून मैं नून मैं नून, वो आंदा मैं पीपी मैं पीपी मैं पीपी, वो आंदा मैं पीटी मैं पीटी मैं पीटी। साड़ियाँ तस्मीयां इत्थे ही रुल चलियां ने। असां एक दूजे नाल इट कुत्ते दा वैर बना लिया, इन्हां ज़ालमां दे पिछे लग गए। इन्ना लिल्लाह, क़यामत नूं रब पूछेगा और की करके आए दुनिया च, की जवाब देंगे? मैं नून लीग दी तस्बीहां पढ़दा आया, मैं PTI दे कसीदे पढ़दा आया, मैं पीपल पार्टी दे कसीदे पढ़, की जवाब दोगे? अल्लाह अल्लाह। हदीस आउंदी है सही मुस्लिम दी, मेरे ते तुहाडे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, गल हो रही सी नमाज दी, नमाज ना पढ़ने वाला मुसलमान नहीं। तो रब जो क़यामत नूं पूछेगा, हाँ भाई लिया कोई नमाज़ां नमूज़ां लियांदियां नहीं तो विखा कित्थे नहीं, की जवाब देंगे? यारो है जो कोई जवाब? मेरे को कोई नहीं, मेरे को कोई नहीं, शायद तुहाडे कोल होवे कि या अल्लाह मेरे गाहक खलोते सन, मेरा नुकसान हो रहा सी, मैं बैंक गया सा, या अल्लाह मैं लखां दा कारोबार कर रहा सा, मैं करोड़ां लिया रहा सा, करोड़ां दे रहा सा, ये उधर चल जाएंगे? ओए अपने अंदरों पुछो, चल जाएंगे उधर? अल्लाह ना छड़े, रब बेनमाज़ां दी साफी चों बाहर कर छड़े सानू। और रमज़ान लंघ चले है, अज वादा करो इत्थे बह के अल्लाह नाल असी 11 महीने 12 महीने सारी जिंदगी नमाज पढ़ते रहेंगे इंशाअल्लाह। ओ ना होवे रमज़ान जाए तो नमाजी भी कहे, पढ़ते रहोगे नमाज़ां? अल्लाह तौफीक अता फरमाए। सामने हला नहीं सकेगा, ला तज़ालु कदम अपने आदम, कोई इब्ने आदम अपने पैर रब दे सामने हला नहीं सकेगा जब तक 5 सवालों का जवाब ना दे लै। सवाल सुन लिया रे, जवाब फिर तैयार करके जाया जे, मरना तो है ही है। नंबर 1 अन शबा अन उमरही, रब ने पहला सवाल करना है, हाँ भाई उम्र कित्थे गुजार के आया है? 40 साल 50 साल 30 साल 60 साल 70 साल उम्र तेन मैं दी, कित्थे गुजार के आए हैं? और लोग को की जवाब देंगे? को जवाब है? हाँ जी। एक बंदा कुरान नमाज तलावत, हाँ जी, रोज़गार हलाल और ज़कात सदका और खैरात हज उमरा जिहाद सारे इस्लाम के अरकान पूरे कर दे और कोशिश करता है ज़िंदगी इस्लाम के मुताबिक गुजारे, वो तो आख सकेगा कि या अल्लाह मैं तेरे दीन इस्लाम के मुताबिक ही नमाज़ां पढ़ियाँ, रोज़े रखे, हज किए, उमरे किए, ज़कातां दित्तियां, सदके दिते, अल्लाह रिज़्क़े हलाल कमाया, हलाल खादा, हलाल खवाया, अल्लाह हकूकुल्लाह भी पूरे किए, हकूकुल इबाद भी पूरे किए। तो जिन्हें सारा कुछ नहीं किया वो की जवाब देगा? दूसरा सवाल व अन शबाबही, अल्लाह ने पूछना है जवानी कित्थे गुजार के आया है? आज जेडे मेरे जवान भाई बैठे हो ना, आंदे ने 40 साल तक जवानी होंदी है, तो 40 सालों तो बाद फिर जवानी ढलनी शुरू हो जाती है। तो 40 साल तक के जिन्हें भी बैठे हो, 10 साल तो लैके 15-20 सालों के, 25-30 सालों के, 35-40 सालों के, मेरा सवाल है वे रब ने कल क़यामत नूं सानू पूछना है, दस भाई जवानी कित्थे गुजार के आए हैं? की जवाब देंगे? ये जवाब देंगे अल्लाह बसंत आउंदी सी ते बसंत मना लेना सा, शबरात आउंदी सी ते ओ बना लेना सा, अल्लाह जे 14 अगस्त आउंदी सी ते मोटरसाइकिल दियां बांसरियां कढ़ के रोड़ां ते चला लेना सा। रब्बा मैं रात नूं रोज जाके पान तमाकू वाला खाना सा, अल्लाह उत्थे जाके मैं स्नोकरां भी खेडना सा, रब्बा कैरम बोर्ड भी खेडन जाना सा, क्रिकेटां भी रब्बा खेडना सा, मैं फुटबॉल टीमां च भी हिस्सा लेना सा, अल्लाह मैं मेले भी वेखन जाना सा, मैं लक्की रानी सर्कस भी वेखन जाना सा, अल्लाह जो थिएटर लगदा सी ओदी भी टिकट मैं ले लेना सा, मोबाइलों ते अद्धी अद्धी रात तक मैं फिल्मां भी वेख लेना सा। अल्लाह रोज़े मैं नहीं सा रखदा क्योंकि मैनू रोज़ा लगदा ही बड़ा सी, नमाज मैं नहीं सा पढ़दा क्योंकि मेरे को टाइम कोई नहीं सी, कुरान मैं नहीं सा पढ़दा क्योंकि मैं पढ़िया ही कोई नहीं सा। की जवाब देंगे? रब ने पूछने अन शबाब ही। अच्छा सवाल पैदा होता है, पहला सवाल करना अन उमर ही, उम्र कित्थे गुजारी है? उम्र में जवानी आती है कि नहीं आती? आती है ना, पर अल्लाह स्पेशल जवानी का सवाल क्यों कर रहे हैं? हालांकि उम्र में जवानी तो आ गई है,
رب سپیشل جوانی دا سوال کیوں کر کیوں جوانی دی عمر سپیشل عمر ہوندی ہے جوانی دی عمر ہر قسم دے کام واسطے کی ہوندی ہے سپیشل جے بندے نیکی کرنی ہوئے تو پھر بھی سپیشل بندے چ ہمت ہوندی ہے ساری ساری رات بندہ قیام کر لیندہ ہے روزے رکھ لیندہ ہے جہاد کر لیندہ ہے حج عمرے کر ہوندہ ہے پج پج کے نس نس کے عبادتاں کر دے طاقت ہوندی ہے تے جے گناہ کرنا ہوئے تو دے واسطے بھی جوانی بھرپور فائدہ اٹھاندی ہے جناب بندہ جوان ہوئے گناہ بھرپور طریقے نال کر لیندہ ہے رب نے اس واسطے پوچھنا ہے اور جوانی دی عمر سپیشل وی آئی پی عمر سی ذرا جے نا جواب اے وی آئی پی عمر کتھے گزار کے آئے ہیں ہائے ہائے شیخ سادی بولے انہوں نے کہا توبہ کر لو جوانی کدے وچ توبہ کر لو اور جوانوں حالے ویلا ہے جی کر لو توبہ فرماندے نے در جوانی توبہ کردن شیوائے پیمبری وقت پیری گرگ ظالم می شود پرہیزگار فرماندے نے جوانی جو توبہ کرنا انبیاء دا شیو ہے اور بڑھا ہو کے تے اللہ اللہ بگیاڑ بھی کرن لگ پیندے جڑا ساری عمر بکریاں چیردہ پاڑدا رہیا ہے جدوں ہمت نہیں رہندی بڑھا ہو جاندا تے وہ بھی غار وچ بیٹھ کے کی کردا ہے اللہ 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 ہن گوڈیاں وچ جان نہیں رہی جٹے کم کرنا جواب دے گئے لتاں سیدھیاں ہوندیاں نہیں ٹرن جوگا نہیں ہلن جوگا ہن دے اللہ اللہ دا ہون وی آکھیں گا چل میں قبول کر لواں گا پر کڈا سواد ہوندا جے جوانی چ مینوں آواز ماردا میں مول پاندا اللہ کی مول پاندا فرمایا قیامت دا دن ہونا سی جے تو جوانی میرے دین واسطے گزار کے آیا ہوندا تے قیامت نو میں تینوں اپنے سائے تلے جگہ عطا فرما دیندا صحیح بخاری تے مسلم دی روایت او نوجوان جدی جوانی رب دی عبادت وچ گزر گئی فرمایا قیامت والے دن اللہ دے سائے تلے جگہ پائے گا اور جوانوں حالے ویلا ہے جے اللہ دی قسمیں تواڈے سیاسی لیڈراں تانوں کچھ نہیں جے دینا نہ دنیا چ نہ آخرت وچ آؤ رب ول پلٹاؤ اپنیاں جوانیاں قرآن واسطے گزارو حدیث واسطے گزارو نماز وچ گزارو روزیاں چ گزارو اللہ دے دین واسطے گزارو انشاءاللہ اللہ مل پائے گا کل قیامت نو جدو لوگ سائے لب دے ہون گے رب تینوں آپ ہی سایہ عطا فرمائے گا آج جوانی دا مول پوال ہے رب کو حالے ویلا ہی حالے ڈلے بیران دا کچھ نہیں بگڑیا آج جوانی دا مول پوال ہے بن جا رب دا ڈگ جا اللہ کے جوانی دے بارے رب نے سوال کرنا ہے جوانی کتھے گزار کے آئے ہیں تیسرا سوال پہلا عمر دا دوجا جوانی دا تیسرا ان مال ہی مال دے متعلق یہ دو سوال ہونے نے مال دے متعلق من این اکتسبا وفیما انفقتا کمایا کتھوں صحیح تے لا کے کتھے آئے کمایا کیڑیاں آن لائن کمپنیاں کلوں کماندہ رہے ہیں ڈوب گئیاں نہیں نا موک گئے ہی نا کم بڑی تکلیف ہوئی جدو اساں بیان کیتا نا گالاں لوکاں سانو کڑیاں اے مولوی انہاں نوں پتہ ہی کوئی نہیں لال رام کی ہے اے ممبراں دے چڑھ جان ایک تے مینوں پتہ کی تانا مارد ہے میں پڑھیا او دا کمنٹس پڑھ کے میں حیران ہو گیا ہس پیا آندا مولوی نوں انگلش نہیں آندی انگلش آندی ہوندی تو ان کو پتہ ہوتا یہ حلال ہے میں کہا جا چلیا اللہ نے حلال حرام سارا کچھ عربی دسیا ہے انگلش عربی لئی پھردا ہے انگلش آتی ہوتی تو اس مولوی کو پتہ ہوتا کہ یہ جو آئی ڈی ہے یہ جو ایپ ہے یہ حلال ہے میں نہ ہون کتھے گئے ہو حلال والے ہو ہون کتھے مرن نو تھان لب دے پھر دے ہو کہے دے لکھاں ڈوب گئے کہے دے ارباں ڈوب گئے کسے دے کروڑاں ڈوب گئے اور ڈبل شاہ کو لو ڈوب کے بھی تو انو عقل نہیں آئی تو کہتے دھوکھا کھا رہے ہو پھر بھی تو انو عقل نہیں آندی اور مجھاں ویچ ویچ کے ڈالر لین والے ہو حویلیاں ویچ ویچ کے ڈبل کروان والے ہو کتھے ہو دیا جواب کیڑی تو آڈی حلال ہے سی جڑی ہون سارا کچھ لے ڈوبی جے
اسی پھر بھی یہی دعا اللہ سانو ہدایت دے چھڑ، اللہ انہوں نے سمجھ عطا فرما دے۔ اوے مومن تے ایک باری ڈنگ کھا لے دوجی بار ڈنگ، اے نبی پاک نے فرمایا لا یلدغ المومن من جوہر واحد مرتين، مومن ایک بار ایک سوراخ جو دو بار ڈنگیا تے ساڈا حال کی ہے؟ ساڈے علامہ صاحب رحمۃ اللہ علیہ فرمایا کرتے سن ہمارا حال یہ ہے ہم نے ہاتھ ہی بل کے اوپر رکھا ہے، کھاتا جا مسکراتا جا ڈنگتا جا مسکراتا جا، اساں کہ موجاں کا رسیا پیوں ڈنگدا جا ڈنگدا جا ڈنگدا جا۔ وہ اسی مومن ہاں، اینے دھوکھے کھا کے ڈبل دے چکر وچ پھر بھی سانو حیا نہیں آئی، پھر اسی نسنے ہاں۔ تے پھر حیرانگی اس گل دی ہے ایک حرام کم کرنے اور دوجا انہوں حلال کرنا سے اڈیاں تک زور لانے ہیں۔ ساڈے کولوں کئیاں مسئلہ پوچھیا نا آہاں کیا حرام ہے، اللہ دی قسم انہاں گجرانے دا ایک ایک مولوی لب ماریا کسے پاسیوں سانو موقع مل جائے کہ حلال، مینوں کہیاں وہ تسی جاندے ہو حرام ہے، فلاں مولانا کا حلال ہے، میں کہو فلاں کنے گنے ہیں، اور جمہوریت ہے تو چلنا ہے نا، جمہوریت ہونی چاہیے، اور فلاں کنے گنے تے حرام کہنے والے کنے گنے۔ حرام شے نو ایک مولوی حلال کہہ دینا تے آندے نے او علامہ صاحب علامہ صاحب علامہ صاحب، تے جے مسئلہ حق بیان کرنا والا کوئی علامہ بھی ہوئے نا انہوں کی پتہ ہے، جیڑا ساڈی مرضی دی گل دسے او علامہ صاحب ہے، جیڑا ساڈی مرضی دی نہ دسے او انہوں کی پتہ ہے۔ اور رب نے مال دے بارے پوچھنا ہے کمایا کتھوں صحیح لا کے کتھے آئے ہیں، دو سوال ہونے نے کی جواب دیں گے۔ اور پنجواں سوال اللہ نے پوچھنا ہے جڑا علم تینوں دیتا صحیح وہ دیتے عمل کنہ کو کر کے آئے، کیوں جی جڑا علم دیتا سی وہ دیتے عمل کنہ کو کر کے آئے، کی جواب دیں گے؟ علم تے بڑا ہے نا ساڈے کول، عمل کنہ کو ہے۔ اللہ مینوں توانوں اے گل ذہن وچ بٹھان دی توفیق عطا فرمائے۔ کیڑی گل والا کہ رب دے سامنے اچھی بولو، تسی تے نیک آدمی بول دے نہیں ہو رہے، تسی آندو کیڑا کو پیش ہونا ہے، اور رب دے سامنے پیش تے اللہ نو اپنی پوری زندگی دا جواب کی جواب دیاں گے، اے کی جواب دیاں گے، اے دی تینوں فکر اگر پیدا ہو جائے نا تو انشاءاللہ بڑیاں ساریاں جڑیاں برائیاں نے آٹومیٹکلی ختم ہو جان گیاں۔ اللہ مینوں تانوں ساری زندگی ایس فکر نو لے کے گزارن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ، کھول کے دے یار سارے، ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ، واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ ایک دو اعلان نے ذرا سن لو تو ایک دو سوالان دے جواب نے۔ کچھ لوگ کہتے ہیں جب بیوی فوت ہو جائے تو خامد اس کی چارپائی کو ہاتھ نہیں لگا سکتا، بالکل بکواس تے جھوٹ ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دے متعلق حضرت فاطمہ نے وصیت کیتی سی کہ مینوں غسل علی آپ دین، حضرت علی نے حضرت فاطمہ نو غسل آپ دیتا، تو ہن آپ ہی حساب لا لو ہاتھ لا سکتا ہے کہ نہیں لا سکتا۔ کیا میاں بیوی اکٹھے غسل کر سکتے ہیں؟ بالکل کر سکتے ہیں، حدیث موجود ہے۔ درمیان ٹپ رکھ لو، ایک پاسے بیوی بہ جائے ایک پاسے خامن بہ جائے، پانی لے کے دونوں غسل کر لو، جائز ہے۔ کیا رفع الیدین کے بغیر نماز ہو جاتی ہے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے رفع الیدین تو بغیر نماز نہیں پڑھی، تہاڈی ہو جاندی ہوے گی، ساڈی نہیں ہوندی۔ کیوں؟ کیونکہ سانو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کوئی عمل بغیر رفع الیدین تو نماز پڑھن دا ملیا نہیں، اس واسطے ساڈی نہیں ہوندی، تہاڈی ہو جاندی تے پڑھدے رہو، ساڈی نہیں ہوندی۔ اسلام میں قسمت اور مقدر کسے کہتے ہیں؟ اپنے والوں پوری کوشش کرو تو پھر نقصان ہو جائے تو سمجھو مقدر چاہے لکھیا سی، اے قسمت چ لکھیا، اے نہیں
کہ چپ کر کے بہ رہو, محنت نہ کرو, کوشش نہ کرو تو نقصان ہو جاتا, کو میری قسمت ہی ایسی نہیں. اپنے اللہ پوری کوشش تے محنت کرو, پھر نقصان ہو جائے تو پھر سمجھو کہ مقدر اے لکھیا سی. اے کسے لکھے ہے کہ میں سسرال وچ بڑی تنگ ہاں تے دعا کرو. دعا کرنے تے نالے مسئلہ ہے کہ سسرالیاں نو ڈرنا چاہیے رب دے سامنے جا کے کی جواب دین گے. اچھا جی انشاءاللہ یہ رب نو جا کے جواب دینا جے تے جڑے سہرے نوہاں تے ظلم کرتے ہیں وہ سوچ لین کہ رب نو کی جواب دینا. اسی تے آئی کہہ سکنے تے جے نوہاں تنگ کر دیا نا تو وہ بھی سوچن کہ رب نو کی جواب دینا. دواں پاسوں تالی دواں ہاتھاں نال وجدی. اے کسے لکھا میرے بھائی کافی بیمار ہیں, انہاں واسطے دعا دی درخواست ہے. بس بیت العتیق کے نمازی بھائی عبدالرزاق صاحب بھی شدید بیمار ہیں, انہاں واسطے بھی دعا دی درخواست. نماز میں عورت کو مرد کی طرح سجدہ کرنا چاہیے یا زمین پر چپک کر سجدہ کرنا چاہیے؟ مرد ہوئے یا عورت, دونوں واسطے طریقہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ہے, نمونہ اللہ دے رسول نے. تے چپک کے سجدہ نہ میرے نبی نے کیتا ہے نہ میرے نبی دی کسی بیوی نے کیتا ہے. جویں سجدہ مرد کرتے ہیں اوویں سجدہ عورت واسطے حکم ہے, کوئی فرق نہیں. اگر کسی کو فرق والی کوئی روایت ہوئے تو مینوں ضرور بخایا جائے. اچھا جی, جامعہ عثمانیہ سودرے موڑ تے جڑا مدرسہ ہے وہ تے ساڈا ایک بچہ جڑا کہ مسجد انتظامیہ والیاں دا وہ پتر بھی ہے پوترا بھی ہے تے اوتھے تراویاں پڑھا رہا. 26ویں رات نو تکمیل قرآن ہے اوتھے تے مینوں انہوں نے آکھیا کہ تسی آنا تے میں 26ویں رات نو اوتھے طرف دیاں گا انشاءاللہ. جڑے احباب اوتھے قرب و جوار وچ نے وہ ضرور آیا جی 26ویں رات نو سودرے موڑ والی مسجد وچ آؤ گے نا انشاءاللہ. اوتھے میرے پیٹ میں درد ہے, ایسے الفاظ کہنا شرک کی چھوٹی قسم ہے, کیا یہ صحیح ہے؟ ہن دال کئیاں نو نہ سکھائے تے ٹھڈ وچ پیڑ تے ہون لگ پیندی تے ڈاکٹر پوچھے کی کھادا صحیح, وہ آکھے جی دال کھادی سی تے انہیں تے آکھ نہیں والا دال لڑ گئی تینوں. وہ یہ تے شرک والی کیڑی گل ہے؟ یہ کوئی شرک نہیں. شرک سب تو چھوٹا کیڑا ہے یہ حدیث وچ نہیں آیا. سب تو بڑا شرک آیا وہ کی ہے؟ اللہ کے علاوہ غیر نو پکارنا, یہ سب تو بڑا شرک ہے اور سب تو بڑا ظلم ہے. سب تو چھوٹا شرک ہوں مینوں کسی حدیث وچ نہیں لبیا. بہرحال دال دول والا گل شرک نہیں. اگر کسی نو کوئی سخت شے کھایا ٹھڈ وچ پیڑ ہون لگ پے تو آکھے میں فلانی شے کھادی ہے نا تو میں ٹھڈ وچ پیڑ ہون لگ پئی ہے تے یہ وجہ تو شرک ہو گیا؟ نہیں, شرک نہیں ہویا. ہاں وہ یہ عقیدہ نہ رکھے کہ اس چیز نے مینوں تکلیف دیتی ہے. عقیدہ یہ رکھے کہ تکلیف کدے والوں آئی ہے؟ سبب ہے بنے ہے. تکلیف اللہ والوں آئی ہے, سبب دال بن گئی ہے, سبب جڑا نا وہ آلو بن گئے نے, ہیں جی سبب فلانی شے بن گئی ہے, تکلیف اللہ والوں آئی ہے. عقیدہ یہ رکھنا چاہیے. دوسرا اے ساڈے ہمسائے نے رانا استخار صاحب, اللہ انہوں نے چوکھی جزا عطا فرمائے. آکھو یار آمین. دنیا آخرت دیاں اللہ کامیابیاں عطا فرمائے. انہوں نے میٹر اساں انہوں نے آکھیا سی بجلی دا ایک اور لوانا, انہوں نے لوا دیتا ہے. ہونے ہی وہ لا کے گئے نے بھائی تے اللہ انہوں نے جزائے خیر دے. انہوں دے بزرگ ساڈے بڑے پکے ساتھی سن, نماز جمعہ اتھے پڑھتے سن. تساں اکثر ویکھیا ہونا بابا جی وہ جمعے دے وچ ہی کھڑے ہو کے تو آندے میرے لیے دعا کریا جی. او بابا جی فوت ہو گئے نے, اللہ انہوں دی مغفرت فرمائے, اللہ انہوں دے درجے بلند کرے. اے انہوں دی اولاد دے نیک مال اللہ انہوں واسطے صدقہ جاریہ بنائے. ایک اور دعا کرو ہاں, اللہ سارے رانے اس مسیتے واڑ لے آئے. اے آکھو آمین. آج جننے رانے نے نا ساڈے سامنے اللہ اس مسیتے واڑ لے آئے. ایک کام نیکی دے کر دے مسیتی نہیں وڑتے تے انشاءاللہ ایک دن آنا انہاں واڑی جانا انشاءاللہ. انہاں دے والد صاحب ساڈے کول ہی سن, انہاں بھی آ ہی جانا انشاءاللہ. اللہ نے لے ہونا ہے. دعا کرو اللہ اے جننے ساڈے آن گوانڈ والے نے نا سارے نو اس مسجد دا نمازی بنا چھڑے. اللہ سارے نو اس مسجد دا نمازی بنا چھڑ. ربا سارے نو توحید والی سمجھ عطا فرما, سنت دا پیار نصیب فرما. اللہ انہاں نو معاف فرما دے, انہاں دے حال تے رحم فرما. ربا اے جننے بیٹھے نہیں انہاں سارے نو معاف فرما. اچھا دعا کرنے ہاں, ایک چھوٹا جا کم کرنا ہے, جے تسی غصہ نہ کرو تے ہیں جی ٹائم تو بعد وچ بھی لینا, پر میں نہ وچ ہی لے لئیے. بعد تسی نس بھی سکتے ہو, نسو گے تے نہیں نا. ایویں کو 5-7 منٹ دا کم ہے, غصہ تے نہیں کرو گے انشاءاللہ, پکی گل ہے. ضمانت قبل از گرفتاری. ساڈے ایویں پہ بچیاں نے قرآن مجید مکمل کیتا ہے تے میں چاہنا تہاڈی موجودگی چ انہاں بچیاں نو سنداں مل جان تے انعام مل جان. جے تسی اجازت دیو تے فٹافٹ انہاں نوں ونڈ لئیے 5 منٹاں چ بس انشاءاللہ. اسلم بٹ صاحب کتنے نو تشریف لے آؤ.
حکیم محمود صاحب آئے نے تو بھی آ جان اگے. ہاں جی 28 ਨੂੰ بٹ صاحب دی مسجد وہ جی چھوٹی جی مسجد ہے نا بکر گلے اتنے بھی انشاءاللہ درس ہونا ہے تراویحوں تو بعد. اندر آؤ نا ذرا تشریف لیاؤ. حکیم محمود صاحب آئے تو بھی ذرا اگے آ جاؤ. قاری صاحب اٹھو اٹھو جلدی کرو. ساڈے جڑے بچے نے حفظ والے انہوں کا امتحان ہویا ہے تو انہوں بچوں اے انعام ہی پھڑ کے لیاؤ چلی منٹ مارو ذرا. یہاں بچیاں نے امتحان دیتا ہے. پرسوں محترم جناب قاری سیف اللہ صاحب گجرانوالے تو تشریف لے آئے سن. انہوں نے الحمدللہ امتحان لیا ہے. وہ رزلٹ جڑا ہے نا وہ میں تمہیں مختصر سنا دینا. تو انعام انہوں اچھا بھائی جڑے بچے اے رہن دو انعام اتنے رہن جڑے بچے پوزیشن اچھا چلو اثر تو بعد ہے نا رات میں رکھ لیں گے انشاءاللہ. ہاں جی اے جی بچے جڑے نا صرف اپنا پوزیشن سن لین تو انعام اسی جمعے تو بعد انہوں دے دیں گے تاکہ ٹائم بچ جائے. اول پوزیشن جڑی ہے نا کلاس 3 کلاساں نے ساڈے کول اس وقت 72 بچے نے جڑے شعبہ آجو 72 بچے نے جڑے شعبہ حفظ نے الحمدللہ. کنے بچے 72 کل تعداد ساڈے کول 100 بچے وے الحمدللہ. ہوں ایک دو اتنے ہی ہو گیا. جیڑا پہلی کلاس معاذ بن جبل وہ پہلی پوزیشن 2 بچے حاصل کیتی ہے. یہ بچے انعام جمعے تو بعد لے لین. اسد اللہ افضل یہ پہلی پوزیشن دے وے تے خزیمہ جمیل یہ بھی پہلی پوزیشن دے وے. دوسری پوزیشن حاصل کرنے والے بچے نے 5 موسیٰ جمیل سمامہ شاہد موسیٰ طارق عبداللہ حامد حذیفہ اشفاق. یہ 5 طالب علم جنہیں دوسری پوزیشن حاصل کی تھی. تیسری پوزیشن حاصل کرنے والے بچے عبد المنان افضل انس رضوان امیر حمزہ عبداللہ ادریس حبیب الرحمن سمریز خان ارشمان علی عبداللہ فیصل. یہ 8 بچے نے جنہیں تیسری پوزیشن حاصل کی تھی اس کلاس چوں. انہاں سب دے انعام موجود نے جمعے تو بعد دیاں گے. کلاس ابئی بن کعب یہ اندر ایک پوزیشن پہلی حاصل کرنے والا بچہ آلیان شہباز. دوسری پوزیشن حاصل کرنے والا بچہ ایان وقاص. تیسری پوزیشن حاصل کرنے والا بچہ ذیشان اشرف. کلاس عبداللہ بن مسعود یہ پہلی پوزیشن حاصل کرنے والا بچہ فرحاد خالد. دوسری پوزیشن حاصل کرنے والا بچہ عبد المتین تے عبداللہ احسان 2 طالب علم. تیسری پوزیشن حاصل کرنے والے بچے عبداللہ عدیل حمزہ امتیاز عبداللہ منیر. انہاں تیسری پوزیشن حاصل کی تھی. انہاں سارے انعام انشاءاللہ اسی جمعے تو بعد دیاں گے. انعام سامنے پے نے. ہن صرف انہاں بچیاں سنداں اندر ٹیبل تے سنداں پئیاں نے ذرا پھڑیا جے اندر ٹیبل دے اتنے نا خاکی جے رنگ دا لفافہ پیا سنداں دا. سنداں دینیاں نے انعام دینے انہاں بچیاں جنہاں دے نام لکھے نے جنہاں حفظ مکمل کیتا ہے. اے میں تانوں مبارک دینا تہاڈی محنت تہاڈی کوشش اور تہاڈے خرچ کرن دے نال اے جڑے بچیاں نے حفظ مکمل کیتا ہے اس 8 دے 8 ہی تہاڈے لئی صدقہ جاریہ نے انشاءاللہ اور تہاڈے لئی ذریعہ نجات نے. 8 بچیاں نے اس دفعہ قرآن مجید حفظ مکمل کیتا ہے. میں انہاں بلانا تے اے اپنا اپنا انعام لے لین. ایک انعام انہاں کلاک دیتا جا رہا ہے. بچیاں دی خواہش سی اساں ایک بار دیتے سن تے بچیاں دی خواہش سی سانو کلاک دیو. کلاک دے وچ نا اسی بچے دا نام مدرسے دا نام لکھوانے ہاں تے کلاک بھی چنگا لے آئی دا جڑا کوئی 40 سال چلدا رہے تے او پھر لگا رہندا ہے کلاک تے او بچے ویندے رہندے نے تے یادگیری رہندی ہے کہ سانو مدرسے ملیا سی. ایک کلاک انہاں نوں دتا جا رہا ہے اور ایک جڑا ترجمے تفسیر والا قرآن ہے تفسیر احسن البیان وہ انہاں نوں دتی جا رہی ہے اور نال انہاں نوں سند دتی جا رہی ہے. یہ 3 انعام انہاں بچیاں نوں انشاءاللہ اسی دے رہے ہیں تے اے بچے جڑے نے نا اپنا انعام وصول کرن. حکیم صاحب نہیں آئے تو 3 باری تو آواز دیتی ہونا کہ میں دیں آواز اے تل دیو بٹ سم اے کر سب کٹو سندہ وچوں. پہلی پوزیشن نہیں پوزیشناں تے ہو گئی ہیں. ایک بچہ جنہیں قرآن مجید اس سال مقبل کیتا ہے اسد اللہ افضل. انہوں سند بھی دیو تے نال کلاک بھی انہوں پڑھاؤ تے نال ایک قرآن مجید بھی پڑھاؤ. دوسرا بچہ اے دا ہی پڑھا عبد المنان افضل. میں ایک دن دسیا سی نا 2 بھرا کٹھے ہی حافظ بنے نے. ابے نو مبارک دیو. ابا بھی آیا ماشاءاللہ چ تے اے نا انشاءاللہ عالم بھی بنا اللہ دی رحمت نال. تیسرا بچہ محمد ارشمان علی. یہ بچہ اس کی تراویحاں بھی پڑھا رہا ہے ارشمان علی ماشاءاللہ. چوتھا بچہ محمد انس رضوان. آ جاؤ بھائی آ جاؤ. 5واں بچہ موسیٰ جمیل.
آ ساڈے بھائی جمیل صاحب دا پتر موسا آیا کہ کوئی نہیں؟ ہاں اچھا اگے بیٹھا ہے، اٹھ پہ ایک آدمی موسا جمیل. چھواں بچہ ہے سمامہ شاہد. سمامہ شاہد یہ بچہ گوندلاں والے تو ہیں ماشاءاللہ. یہ 6 بچے نے جنہ نے قرآن مجید مکمل کر لیا الحمدللہ. یہ سمامہ بھی اس دفعہ الحمدللہ تراویاں پڑھا رہے ہیں. یہ بچے جڑے اس دفعہ جنہیں حفظ کیتا ہے وہ اللہ دی رحمت نال کئی بچے نے جڑے تراویاں پڑھا رہے ہیں تواڈے لئے صدقہ جاری ہیں. 2 بچے نے امیر حمزہ تے عبد الوہاب معظم. یہ بچیاں دا کسی دے 2 سپارے نے کسی دے 3 سپارے نے مکمل نہیں ہو سکیا. انہاں بچیاں واسطے ہی اساں پروگرام لیٹ کیتا سی رمضان اگے رمضان تو پہلا کر لے جائے لیکن انہاں کول مکمل نہیں ہو سکیا. تے اسی جھوٹ نہیں بولتے انشاءاللہ. اسی بچے ادو ہی دسنے حافظ ہو گئے نے جدوں پورے ہو جان. اسی فراڈ نہیں کرتے. اللہ دی رحمت رب نے سانو توفیق دیتی. یہ جڑے 2 بچے نے امیر حمزہ یہ گجراں والے تو ہیں عبد الوہاب معظم لویری والے تو ہیں. انہاں دے 2 3 سپارے یا 4 سپارے رہ گئے نے. انشاءاللہ یہ جیسے ہی مکمل کرن گے اللہ دی رحمت دے نال اسی باقاعدہ ایک تقریب کر کے انہاں 2 بچیاں نو سند بھی دیاں گے اور انعام انہاں دے بنے پے نے سنداں بنیاں پئیاں نے. بس یہ مکمل کرن گے تے اسی انہاں انشاءاللہ یہ سنداں تے انعام انہاں نو دیاں گے. یہ بچے بالکل قریب نے 2 3 سپارے نہ رہ گئے نے. دعا کرو اللہ انہاں سارے بڑھتی اُراں ہے جدھر اللہ انہاں سارے نو دین دا عالم و عمل بھی بنائے. تے استاداں دی حوصلہ افزائی بھی ضروری ہے جنہ دی محنت نال ویکھو نا باغ سجیا ہے. میں کلا تے کچھ نہیں کر سکدا. انہاں دی محنت نال اے باغ سجیا ہے تے انہاں دی بھی حوصلہ افزائی کرنی. اے دے وچوں نا استاداں دیاں لفافے کڈ لو. ساڈے 3 استاد اس وقت موجود نہیں حفظ دے انہاں نو اسی انعام دینے ہاں. اگے ہو جا تسی بھی اے سوٹ بھی پھڑو. اے قاری نعیم صاحب نے اور الحمدللہ میں انہاں دی حوصلہ افزائی واسطے کہہ رہا اس دفعہ انہاں دی کلاس دا رزلٹ سب تو اچھا آیا ہے. اور یہ رزلٹ ہوے جیڑا باہروں آنے والے استاد نے دیتا ہے. اساں آپ نہیں بنایا باہروں آنے والے استاد کیونکہ وہ کسی دا بھی کچھ نہیں لگتا تے انہاں نے رزلٹ تیار کیتا ہے. انہاں دی کلاس اس وقت ٹاپ تے وے. اللہ انہاں نو ہور محنت کرن دی توفیق عطا فرمائے. نظر نہ لا دے میں تے ستے ہی رہنے تے اگوں زیرو ہو جائے کم. انہاں دی کلاس اچھی جا رہی. ایک انہاں نو سوٹ دیو تے 1000 روپیہ حوصلہ افزائی ہے. انعام تے بڑا بڑا وہ تے نہیں دیتا جا سکتا. دوسرے استاد نے میرے شیخ صاحب قاری منیر صاحب وہ بھی تشریف لو بزرگاں کولوں وصول فرمان ہے نے تھے جی جی ماشاءاللہ. تیسرے استاد نے قاری عمران منظور صاحب ہے نے جمعہ پڑھان گئے ہیں. چلو انہوں نے باہر دے دیں گے. انہاں سارے استادوں نے 1 سوٹ کے نال 1000 روپیہ. ایک صرف ماڑی جی حوصلہ افزائی ہے اور یہ انہاں دا حق نہیں جڑا اسی ادا کر سکیے. ایک بس تھوڑا جہا حوصلہ افزائی ہے کہ تمہیں پتہ لگے کہ ساڈے مدرسے دے استاد آ جاؤ ہن اللہ دی توفیق نال محنت کر رہے ہیں. دعا کرو اللہ مزید کامیابیاں عطا فرمائے. دعاواں دی درخواست ہے یا اللہ جڑے فوت ہو گئے انہاں دی مغفرت فرما. اللہ جڑے دنیا تو چلے گئے کروٹ کروٹ جنت چالا مقام عطا فرما. ربا ساڈے کئی پیارے کئی ساتھی جڑے پچھلے رمضان وچ موجود سن راتاں قیام ساڈے نال کرن والے اج نظر نہیں آوندے. اللہ کروٹ کروٹ جنت چالا مقام عطا فرما. ربا جڑے بیمار نے انہاں نوں صحت کاملہ عاجلہ نصیب فرما. اللہ پریشاناں دیاں پریشانیاں دور فرما. ربا دکھیاں دے دکھ دور فرما. اللہ تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما. اللہ مقروضاں دے قرض اپنی جناب تو عطا فرما. اللہ بے اولاداں نوں نیک اولاد نصیب فرما. اللہ اولاداں والیاں دی اولاداں نوں ماں پیو دی اکھاں دی ٹھنڈک بنا. اللہ جڑے بچے حافظ قرآن بنے نے اللہ انہاں نوں قرآن دا عالم بنا. اللہ انہاں نوں ساڈے سارے لئی صدقہ جاریہ بنا. اللہ انہاں نوں والدین لئی بھی ذریعہ نجات بنا. اے میرے ربا جڑے پریشان نے کسی بھی مسئلے جو انہاں دیاں پریشانیاں دور فرما. اللہ جڑیاں بچیاں سسرال وچ پریشان نے انہاں دیاں اللہ پریشانیاں دور فرما. اللہ جنہاں دے رشتے نہیں آ رہے اللہ انہاں واسطے بہتر اسباب پیدا فرما.
اللہ جڑے بے اولاد نے نیک اولاد نصیب فرما اللہ اولاداں والیاں نو نیک اللہ اولاداں والیاں دی اولاداں نو نیک بنا اللہ ساڈیاں اولاداں نو ساڈی اکھاں دی ٹھنڈک بنا سانو اپنے والدین لئی صدقہ جاریہ بنا ربا ساڈیاں التجاواں دعاواں قبول فرما اللہ سانو معاف فرما ربا ساڈے روزے قیام زکاتاں صدقے قبول فرما اللہ ساڈیاں محنتاں کوششاں ماڑیاں موٹیاں قبول فرما ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اگلا جمعہ جے آیا تے پڑھاں گے نہ آیا تے عید تے پڑھاں گے نا انشاءاللہ میں اگے ٹائم پہ وینا سا 5 بج کے تے جدن عید ہونی نا جو 22 یا 23 تاریخ نو آئی 5:23 دے سورج نکلنا ہے یعنی 5:30 بجے تک سورج باہر آ جانا ہے 5:30 بجے نماز پڑھن دا ٹائم ہو جانا ہے تو انشاءاللہ 5:45 اسی نماز پڑھاواں گے انشاءاللہ کنے بجے اللہ دی رحمت دے نال آؤ گے انشاءاللہ عید دی نماز شان صحابہ مسجد 5:45 5:45 انشاءاللہ اللہ دی رحمت پڑھاواں گے احباب تشریف لے آئے جے صدقۃ الفطر پچھلی بار بھی دسیا سی آیت کی پھر دس دینا 2 کلو 100 گرام سارے بولو 2 کلو اے وزن ہے جو کھاندے ہو اس وزن دے مطابق دے دیو جے سپر کھاندے ہو سپر دے دیو ٹوٹا کھاندے ہو ٹوٹا دے دیو دواڑ کھاندے ہو دواڑ دے دیو چکی دا آٹا کھاندے ہو چکی دا دے دیو بازار دا کھاندے ہو بازار دا دے دیو یعنی ہر بندہ اپنی اپنے حساب نال کھاندا ہے جو کھاندے ہو 2 کلو 100 گرام وزن ہے یہ دے مطابق صدقۃ الفطر عید دی نماز تو پہلا کٹ دینا ہے جے عید دی نماز ہو گئی تو پھر صدقۃ الفطر نہیں ہونا ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب